اذان آوے تا نماز جلدی کرو وہ تساں کیا کیتا ہے سویرے اٹھی کے موبائل آن کریں دے وے یاریں دے میسج پڑھ دے وے یار میسج کے جھیاں لکھی آئے او یار دے میسج تا پڑھ دے وے او کڑائی قرآن دے ورکے بھی کھولو ہو مولوی کو ملا چاہ دے وے آنکھوں میں بیٹھو آنکھوں تاکو اے چیزیں ہی چنگیا نہیں لگ جا ایمیں آن دے وے گھڑیا دے دے وے جتنا مولوی کرسی تے بیٹھن پڑا ہاتھ فیل تھیمن پائے وے دے اج میڈا ڈی گیا مولوی چیتا کھاوے دن چیتا بیٹھا کھانا میں میرا نبی فرمیں دے اذان آوے تا نماز وچ جلدی کرنی ہے آقا دوچی گل فرمایا کہیں کنے قرضہ گھدئی تا ادا کرن وچ بھی جلدی کرنی ہے اساں اے دوہیں کم نسے کریں دے خیر نال قرضہ گھن گدا جی بسم اللہ جی ملک صاحب رانا صاحب چودھری صاحب قرضہ جڑے ویلے